بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا لا تحلوا شعائر الله ولا الشهر الحرام ولا الهدي ولا القلائد ولا آمين البيت الحرام يبتغون فضلا من ربهم ورضوانا سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. سامعین محترم، سورة المائدة اس دی آیت نمبر 2 دا کچھ حصہ تلاوت کیتا ہے. اس آیت دے اندر اللہ تبارک و تعالی نے چند عزت والی چیزاں، حرمت والی چیزاں دا ذکر کیتا ہے. جس طرح نیازات غیر اللہ، غیر اللہ دی نظر و نیاز دین والے انہاں چیزاں دی اتنی عزت کردے نے، اتنا احترام کردے نے کہ انہاں چیزاں نو ماردے بھی نہیں، اور کسی دی فصلہ اگر وہ تباہ کر دین پھر بھی انہاں نو کچھ نہیں آخدے. فرمایا اے ساری تعظیم، اے ساری عزت اے اونا جانوراں دی کرنی چاہیے ائی جڑے جانور اللہ دے نام دے. قرآن پاک دے اندر دو الفاظ بولے جاندے نے، ایک آندا ہے غیر اللہ، کی لفظ ہے غیر اللہ اللہ دا غیر، اور دوسرا لفظ آندا ہے من دون اللہ، کی لفظ ہے من دون اللہ. یہ دو لفظ سمجھ جاؤ، ایک غیر اللہ اللہ دا غیر یعنی اللہ تو سوا، من دون اللہ اس دا وی ہوئی معنی اللہ تو سوا. اللہ نے جتنی بھی اس طرح دی آیات قرآن پاک دے اندر نازل فرمائیاں نے، من دون اللہ تو مراد بھی اللہ تو ما سوا، اللہ دی ذات تو ما سوا جو کچھ بھی ہے، چاہے وہ اللہ دے ولی نے، اللہ دے پیارے نے،
اللہ دے نبی نے جو کچھ بھی نے وہ من دون اللہ اللہ تو سوا نے. اسی طرح غیر اللہ اللہ دے غیر, غیر تو مراد اللہ تو سوا. تو جتنی بھی صفات اللہ نے اپنیاں ذکر کیتیاں نے چھوٹی صفات چھوٹی چھوٹی چیزاں واسطے یا وڈی صفات زمین و آسمان نو بنان والی ذات ہر انسان نو بنان والی ذات یہ سارا کچھ جدو اللہ ذکر کرتے نے نال اللہ فرماندے نے میرے سوا یہ کوئی کر سکتا نہیں. تو اے چیز انسان نو سمجھ آ جانی چاہیے کہ اللہ تو علاوہ غیر اللہ یا من دون اللہ کوئی بھی ایسی ہستی دنیا دے اندر نہیں ہے جیڑی اللہ دی ذات اور صفات دے اندر شامل ہو جائے. تو بہرحال اس آیت دی ابتدائی کلمات دے اندر فرمایا کہ اللہ دی جیڑیاں نشانیاں نے انہاں دا ادب بھی کرو, انہاں دا احترام بھی کرو, انہاں دی عزت بھی کرو. اور چند چیزاں ذکر کیتیاں. فرمایا جیڑی حرمت والے مہینے نے چار مہینے رجب, ذی‌القعدہ, ذی‌الحجہ اور محرم. فرمایا یہ چار مہینے جڑے نے یہ حرمت والے مہینے نے, عزت والے مہینے نے. اور پہلے دور دے اندر انہاں چار مہینیاں دے اندر جنگ دی اجازت نہیں کہ جہاد نہ کر سکتے انہاں چار مہینیاں دے اندر. تو فرمایا انہاں چار مہینیاں دی بھی قدر کرو, انہاں دی عزت احترام کرو. اور اسی طرح فرمایا شعائر اللہ, اللہ دے جڑے شعائر نے, شاعر تو مراد جتنے بھی دین دے نال نسبت والی چیزاں نے, مسجد, اذان, بیت اللہ, مسجد نبوی, بیت الحرام, جتنی بھی ایسی چیزاں نے جنہاں دا تعلق اسلام دے نال دین دے نال ہے, فرمایا انہاں دی بھی تعظیم کرنا جڑا وہ ضروری ہے. کیونکہ اللہ نے اتھے بھی ایمان والیاں دا ذکر کیا کہ انہاں ساریاں چیزاں دی عزت احترام کرنا ہے تے ایماندار لوگاں نے کرنا ہے. اور اگے فرمایا اسی طرح جڑی ہدی ہوندی ہے, ہدی آکھیا او جانور, اج کل تے آسان دور آ گیا ہے, لوگ جاندے نے حج کرن عمرہ کرن جاندے نے, اتھے جا کے پیسے جمع کرا جائیں انہاں دی جگہ تے قربانی ہو جاندی ہے. لیکن پہلے اس طرح ہوتا ہی لوگ اپنے علاقے چوں جانور لے کے جاندے آ, کوئی اٹھنی لے کے جا رہا, کوئی اٹھ لے کے جا رہا, کوئی بکری لے کے جا رہا, کوئی اپنا کوئی بھی جانور لے کے جاتا ہی تو اس دے اتنے پھر نشانی لا دینے آن کہ اس نو اساں اتھے جا کے ذبح کرنا ہے, قربانی کرنی ہے اتھے جا کے. تو بہرحال اللہ فرماندے نے جیڑی ہدی ہے اس کی بھی عزت احترام کرو. اسی طرح نال دوسری چیز ولل قلائد, قلائد آکھیا جاتا ہے کہ اس وقت جیڑا جانور قربانی واسطے خاص کر لیا جائے بھائی کہ اے جانور بیت اللہ جا کے ذبح کرنا ہے قربانی دے, تو فرمایا اس دے گلے دے اندر پھر وہ پٹا پا دیندے ہاں, گلے دے اندر ایک پٹا پا دینا, قلائد پٹا پا دیندے ہاں کہ اے جانور جڑا ہے قربانی ہو. چور ڈاکو راستے دے اندر پاؤندے ہاں تے انہاں نوں بھی پھر شرم آ جاندی ہے کہ اسا جڑا بیت اللہ جا رہا ہے اس نوں اسا بھی کوئی نہ کی. تو بہرحال اے سارے شاعر نے, فرمایا انہاں سارے شاعر دی تعظیم کرنی ہے. اگے دسیا کہ حج کرن دا مقصد کی ہے, لوگ حج ہی کرتے ہیں عمرہ کرتے ہیں, لیکن حج اور عمرہ کرن دا مقصد کی ہے؟ فرمایا یبتغون فضلا, اے سارا کچھ کرن دا مقصد ہے اللہ دی رضا تلاش کرنا, اللہ نو راضی کرنا, نہ کہ لوگ آکھنا شروع کر دیں کہ حاجی صاحب نے, اے حاجی صاحب نے, الحاج نے. فرمایا نہیں, اللہ دے گھر دی زیارت کرنی ہے, حج کرنا ہے, عمرہ کرنا ہے, کہ اس دے کرن دا مقصد کی ہوئے؟ یبتغون فضلا, اس دے نال اسا تلاش کریے تے کس دی رضا؟ اللہ دی رضا. فرمایا یا ایھا الذین آمنو, اے اہل ایمان, او ایمانداروں, لا تحلوا شعائر اللہ, لا تحلوا, نہ بے حرمتی کرائے شعائر اللہ, اللہ دی نشانیاں دی, شاعر اللہ دی نشانیاں, ایسے ایسے کام جنہاں تو اللہ دی ذات جڑی ہے اس دی بندے نو پہچان ہوندی ہے,
مثلا اذان ہوندی ہے مسجد دے اندر، اس تو کی مراد ہوندا ہے کہ اللہ دی ذات بلا رہی ہے۔ اسی طرح بندہ نماز پڑھتا ہے، روزہ رکھتا ہے، حج کرتا ہے، زکات دیندا ہے، اے جتنے بھی اسلام دے شاعر نے فرمایا انہاں ساریاں دی تعظیم کرنا ضروری ہے۔ ایک بندہ وہ کسی چیز کا انکار کرتا ہے، مثلا اذان ہو رہی ہے اور وہ اپنے کولو کوئی جملہ بول دیندا ہے نعوذ باللہ جڑا اذان دے خلاف ہے، تو فرمایا اس بندے دا ایمان جڑا وہ خطرے دے۔ اور اس طرح دے جتنے بھی شاعر نے انہاں دا انکار کرن والا بندہ دائرہ اسلام تو خارج ہے۔ مثلا بندہ آدھا نماز، کوئی اس نوں آکھے جا نماز پڑھ لے، اگلا آدھا کہ نماز ہے ہی کوئی نہیں، میں نہیں پڑھ دی، تو وہ بندہ دائرہ اسلام تو خارج ہو جائے۔ اس وجہ تو جتنے بھی شاعر نے انہاں سارے دی تعظیم ضروری ہے۔ فرمایا لا تحلو نہ بے حرمتی کرائے شاعر اللہ دے شاعر دی، اللہ دی نشانیاں دی، والشہر الحراما اور اسی طرح جڑے اد والے مہینے نے انہاں دی بھی بے حرمتی نہیں کرنی، ولل ہدیا اور نہ ہی ہدی دی بے حرمتی کرنی ہے، ولل قلائد اور نہ ہی پٹے والے جانوراں دی بے حرمتی کرنی ہے، ولا آمین البیت الحرام اور نہ ہی حاجیاں دی بے حرمتی کرنی ہے۔ جڑے لوگ حج کرن واسطے جا رہے نے، اس تو مراد مفسرین نے دو لیاں نے، ایک یاد عام حاجی مراد ہے جڑا بھی حج کرن جاندا ہے، چوراں اور ڈاکواں واسطے بھی تنبیہ ہے کہ انہاں نوں کچھ نہ، ویسے تے چوری کرنا ڈاکہ ڈالنا ہے گناہ، کبیرہ گناہ ہے، لیکن فرمایا جڑے حاجی لوگ نے حج واسطے جا رہے نے انہاں دی بھی حرمتی نہیں کرنی۔ یا اس تو مراد جس وقت آپ صلی اللہ علیہ وسلم عمرے دی نیت دے نال گئے اور حدیبیہ دے مقام تے آپ نوں روک لیا گیا کہ تسی عمرہ نہ کر سکتے، پھر شرائط طے ہوئیاں اور اس وقت جڑے آس پاس والے علاقے والے انہوں نے بھی مشرکین کا ساتھ دیتا، مکے والے کا ساتھ دے کے آپ نے عمرہ نہ کرن دیتا، لیکن بعد اندر مسلمان ہو گئے، اسلام لے کے آ گئے، تو اللہ نے فرمایا ہوں تُسی انہوں کو جناب کیونکہ ہوں اسلام لے آئے نے، ہوں انہوں نے دور کو جاکھن دی اجازت نہیں ہے۔ وَلَا آمِنَ الْبَيْتَ الْحَرَامَ اور جڑے بھی آ رہے نے بیت الحرام دی طرف اونا دی بھی حرمتی نہیں کرنی، حج کرن دا مقصد کیے، عمرہ کرن دا مقصد کیے، یبتغون فضلا من ربہم تلاش کرو اللہ دا فضل، اپنے رب دی رضا جڑی ہے او دے واسطے حج اور عمرہ کرو، برزوانا اور اللہ دی خوشی واسطے کم کرنے نے۔ تو حاصل کی ہویا اسلام دے جتنے بھی شاعر نے انہاں دی تعظیم اور ادب کرنا ہر مسلمان دے اوپر ضروری ہے، اور پھر جڑا بھی کام کرنا ہے ثواب والا اس دے اندر رضا ہوئے تے کس دی، اللہ دی رضا ہوئے۔ اللہ پاک سن سارے نوں قرآن پاک دی سمجھ نصیب۔